لله وكفى والصلاة والسلام على سيد الرسل والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمانوں السلام علیکم. حمد و درود تو بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالی جل مجدہ الکریم دی مقدس عظیم بارگاہ دے اندر خالق کائنات بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنہ تو دائمی پناہ بخشے. اپنے پیاران دا صدقہ دین حق دے حق فقیران دا صدقہ رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نو کلمہ حق بولن دی توفیق عطا فرماوے. دوستان گرامی، اج دی مبارک محفل دینی اور اصلاحی محفل دربار پیر روڑا ملتان شریف دے نوہ دے جس دا اہتمام ڈبے چھوٹے لاؤ شور زیادہ کر رہا ہے کیویں اج دی اس مبارک محفل دا اہتمام برادرم حافظ محمد تنویر صاحب اور محمد مشتاق صاحب اور محمد ماجد صاحب رل مل کے اہتمام فرمایا. دعا رب العالمین جل مجدہ الکریم انہاں سنگیاں دوستاں دی اس محنت نو کاوش خدمت تمام نو اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے. خاندان سنگیاں دوستاں سمایت دارین دی سعادت بخشے. عزیزم فرمائشی موضوع من حکم کی تک یہ مومن ڈرتے ہیں
آون والا مہینہ رمضان المبارک شریف دا مہینہ ہے روحانی، جس دے اندر مسلمان مومن دے روح دی اصلاح ہوندی ہے۔ اس مبارک مہینے دے استقبال واسطے اسا اپنی آخرت، قبر، حشر، موت اور اللہ دا خوف اسا اپنے سینے دے اندر پا لئیے۔ جنہ کو وقت رب العالمین جل شانہ نو منظور ہویا، قرآن و حدیث دی روشنی دے نال اس موضوع تے میں جناب نال خطاب کرانگا۔ ابتدا دے اندر منبر مبارک دے حوالے نال میں ہر محفل دے اندر گل کردا ہونا تاکہ ساڈے سادہ مسلماناں دے دل دماغ دے اندر ایک گل بہ جائے۔ عزیزاں جس منبر تے میں بیٹھا نا، اے کوئی تھانے دار دے بان دی کرسی نہیں۔ بھائی صاحب منہ میرے ال کر بو، گوڈا تو ہاتھ لا دو، گوڈا تو لا دو، اللہ خیر۔ ایس ایچ او، وزیر، مشیر، صدر دے بان دی کرسی نہیں۔ اے منصب عظیم ہے جندہ رب العالمین جل شانہ دے 1.25 لاکھ کم و بیش انبیاء و رسل تشریف رکھ دے رہنے۔ محبوب خدا صلی اللہ علیہ وسلم دے یار حضرت سیدنا صدیق اکبر، مولا عمر، عثمان غنی، مولا علی، امام حسن بصری، سیدنا امام حسن، امام حسین رضی اللہ تعالی عنہ، سیدنا شیخ عبد القادر جیلانی شاہ میرہ رحمت اللہ تعالی علیہ، بابا فرید ورگے، خواجہ فرید ورگے، داتا اجمیری، خواجہ اجمیری، تاجدار گولڈا رضی اللہ تعالی عنہ، اور قبلہ حضور بہاول حق زکریا رحمت اللہ تعالی علیہ جیسے اس منبر مبارک تے او بندے رہنے۔ اور اسلام دی تاریخ اس گل دی شہد کہ اے منبر مبارک جدو انج دے اولیاء فقراء دے ہاتھ سی نا، امت مسلمہ تک اللہ دا دین اسلام پورے دا پورا پہنچدا سی۔ امت مسلمہ نو خبر پڑتی سی بھئی آ کفر ہے، آ اسلام ہے، آ غیرت، آ بغیرتی، آ گناہ، آ ثواب، آ جیل، آ کم شرع محمدی دے اندر جائز کونی، آ کم مسلمان واسطے کرنا جائز کرے، آ نہ کرے۔ حلال اور حرام دے مسائل امت مسلمہ تک پہنچ دے سن کدوں جدو اے منبر اللہ تعالی دے اولیاء دے ہاتھ سی اور اونا علماء دے ہاتھ سی جنہ اپنے نفس نو ماریا سی۔ لیکن افسوس سب افسوس جدوں دا منبر عام مولی طبقے دے ہاتھ آیا نا، اونا ظالمہ اس رسول اللہ پاک دے منبر مبارک دا سودا کیتا ہے، کسے کافران دے نال ڈالر دے بدلے، ملا ہو رہا حکومت دے نال کرسی تے عہدے دے بدلے، دستخط کرنے پر سیٹ دیو، اور کئی عام الناس تے ہاتھ 30,000 35,000 تے اس منبر دا سودا کیتا ہے۔ اج رسول اللہ دا منبر وک چکا ہے۔ جیویں تو آگا ملتان جانورہ دی
دی منڈی نہیں لگدی جانور دی منڈی لگدی ہے تھوڑے ملتان یار بولو تے صحیح اوتھے جناب منڈی تے جاتے نا جے بندے وچھا لبنا ہوئے تے 30,000 دا لب جاندے وچھا پیتیاں دا بھی گونگے ہی بول پاؤ جڑے گونگے آنا وہ بھی بول شاباش شاباش 40,000 دا وچھا بھی لب جاندے رنگ ہوئے جے سونا سائیوال والا گورا مڑ 50-60 دا بھی لب جاندے آج تیرے ملک پاکستان جتھے جانور دی منڈی لگ دی ہے نا آج پاکستان ملا ہوراں دی بھی منڈی ہے 30,000 دا ملا بھی لبدا ہے پگیتیاں دا بھی 40 دا بھی جے سور ہووے سونی 50 دا ہی لبدا ہے وچھے دا رنگ سونا روپیہ 50,000 ملہ دی سور سونی روپیہ 50,000 ارے یہی تو ہے کاروبار لگانے سے ملے گا ہن ایو جا ملہ قدم خدا دی جیویں دیہاڑی بال نہیں ہوندے جدو ایج دے بیمانہ دے ہاتھ رسول اللہ دا منبر آونا قسم خدا دی دین اسلام دا نور و چانن مٹی سونا دینے جڑے خود منبر دا سودا کیتی بیٹھے نے تا کر کے فقیرہ آج دین انہا چھپا دیتے آج تا کر کے کفر دا ہنیرہ شرک اور الہاد گناہ دی دل دل دے اندر آج امت مسلمہ ڈبکیاں کھا رہی ہے اجلی واللہ قسم خدا دی محمد دین قرآن اسلام دے اندر وہ قوت ہے کہ گھپ ہنیر سمندر دی تہ وچوں محمد دا قرآن آج بھی رسول اللہ دی امت نو کٹ سکتا ہے زندہ باد عزیزم الحمدللہ اس منبر مبارک تے پڑھ دا فقیرہ سانو راہ دسے پورے ملک دے اندر نہ تے ساڈے استاد صاحب کدے فیس لئیے نہ ساڈے استاد مکرم نہ ساڈے شیخ مکرم نہ اساں پورے ملک دے اندر ساڈی باں کھڑی ہوندی ہے کوئی بندہ سانو آکھ نہیں سکدا بھئی تو تے میرے کول پیسے لے کے آیا ہوں کسے دے دیتا ہے تے فابیا نہیں دیتا تے اللہ سونا راضی ہوئے پھر بھی سڈے اساں حاضر ہیں انشاءاللہ العزیز پوری ذمہ داری دے نال میں جڑا بیان کرن لگا دوران خطاب ایک تے میں کسے دی خوشامد نہیں کرنی جانبداری نہیں ہونی کسے دی جیب تے نگاہ نہیں ہونی کسے نو میں تھندی نہیں لامنی جو حقیقت مسئلہ ہے اللہ دے قرآن نال اور رسول خدا دی مبارک زبان نال او میں جناب نو سناواں گا اس نیت نال کہ رب العالمین جل شانہ مینوں خود اپنا خوف عطا فرماوے اور ساڈے مسلمان بھائیاں نو بھی اللہ تعالی دا خوف مل جائے اندے تو وڈی دولت جگ وچ کیڑی ہے جڑا اللہ دے خوف وچ بہ گیا جیندے او کیا سبحان تو عزیزم ساری زندگی اساں اے سنتے رہے بھئی یار ڈرن دی لوڑ کونی کلمہ اساں پڑھ لے اگاں سانو کچھ ہونا نہیں ایویں بخشے جاؤں گے کلمہ پڑھ لے یہ گل مذہب اسلام دے خلاف ہے
صحابہ اہل بیت اولیاء دے خلاف حق مذہب کیے گناہ کر کے ڈرنا یہ مومن تے فرض ہے توجہ ہے کہ نہیں دار جندہ جس ملک دے ملہ دین ویچن اس عوام دا کیوں سی قدم نال آج عوام دا ساں روزانہ کسی نہ کسی ملک دے کونے چ بولنا ہوں دا ساں نتیجہ کڈا ہے فلم والی گل نو سچ من دیں قرآن والی نو ایویں کان تو گزار کے چھڑ دیں جو فلم وچ ہے او کرن گے تے کرن والا تے قرآن پڑھ کر عمل کر چل اور ایسا صحابہ اہل بیت انہاں دی تاریخ پڑھی انہاں اللہ دے قرآن تے عمل بھی کیتا ہے اولاداں بھی قوائیاں وطن بھی قربان کیتے ہیں اپنی جان بھی قربان تے آساں قرآن تے عمل کرنا تے بہت دور ہے قربانی دینی بھی قرآن تے سانو تے سنن دا نہیں پتہ قرآن کی میں سنی گناہ کر کے ڈرنا اے مومن تے فرض ضروری لیکن اللہ دا قرآن دستا ہے شان والا مومن او ہے جو نیکی کرے مڑ ڈرے گناہ کر کے ڈرنا فرض ہے ضروری لیکن جنہاں نو اللہ تعالی دی بارگاہ دے اندر کوئی مرتبہ شان مقام اللہ تعالی عطا فرمائیے نا او باب فرید ورگے مہر علی ورگے نا مولا حسین ورگے امام زین العابدین ورگے مولا علی ورگے او تو سنے گا او تے نیکیاں کرن دے بعد مڑ ڈر دے سن کے بے نیاز مت ساڈی قیمتی اس نیکی نو قبول ہی نہ کرے گل کتھے لکھی اللہ دا قرآن و سپارے دا نمبر 18 سورت دا نام مومنون آیت دا نمبر 60 ارشاد رب العالمین و جیون دا ثبوت دے ارشاد رب العالمین سونا رب فرماؤندا والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلۃ انہم الی ربهم راجعون سونا مولا فرماؤندا او لوگ جڑے دین والی حالت دے اندر جو کچھ کر رہے ہوندے این اس حالت دے اندر قلوبہم وجلا انہاں دے دل ڈر رہے ہوندے نے لرز رہے ہوندے نے اللہ دا قرآن فرما رہا وے او ڈر رہے ہوندے نے لرز رہے ہوندے نے انہاں تے کپ کپی تاری ہوئی ہوندی ہے کیوں ڈردے نے رب دے قرآن دی وضاحت آ گئی ہے اللہ دا قرآن خود فرما رہا وے وضاحت فرما رہا ڈردے کیوں نے انہم الی ربہم راجعون اسا ایک نہ ایک دہاڑ مولا تعالی دی بارگاہ دے اندر جا پیش ہونا ہے رب اسا تو پائی دا حساب لوے گا اس بے نیاز دی بے نیازی دا انہاں نو خوف ہوندا ہے میدان محشر دے کھڑے ہون دا جب انہاں نو خوف آ جاندا ہے او جو کردے نے کردیاں او ڈر رہے ہوندے نے او کردے کھی نے اس گل دی وضاحت اللہ دے قرآن نے کیتی رسول اللہ دا فرمان ہے میرے آقا نامدار نے شرح مبارک اس آیت دی فرمائیے میں پڑھن لگا ترمذی شریف تے ابن ماجہ شریف دی حدیث مبارک مشکاہ شریف دے اندر باب البقاء والخوف اللہ کو ڈرن دا تے روون دا پورا باب لکھا پیا حدیث مبارک دا آقا نامدار دی بارگاہ دے اندر ام المؤمنین سچے باپ دی سچی بیٹی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سرکار عرض کر دیا میں رسول خدا دی بارگاہ دے اندر مولا دے قرآن سپارہ نمبر 18 سورت مومنون دی آیت نمبر 60 جڑی میں خطبے دے اندر تلاوت کی تھی بی بی
پاک فرماؤندے میں محبوب خدا دی بارگاہ دے اندر اس آیت نو پیش کر کے کہ میں مسئلہ پوچھیا یا رسول اللہ اللہ جو قرآن فرما رہا ہے وعن عائشہ رضی اللہ تعالی عنہا قالت سألت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عن هذه الآية هم الذين يشربون الخمر ويسرقون قال لا يا ابنة الصديق ولكنهم الذين يصومون ويصلون ويتصدقون وهم يخافون الله يقبل منهم. اے میرے آقا نامدار دا فرمان مبارک مومنہ دی ماں عرض کر دین یا رسول اللہ اللہ جو قرآن فرمایا جو کچھ کر رہے ہوں دن او این اس حالت دے اندر او نہ دل ڈر رہے ہوں دن یا رسول اللہ میں پوچھنیا کیا ہے اے بندے ڈردے نے بی بی پاک فرماؤں دین میرے ذہن دے اندر خیال آیا سی بھئی مجرم جرم کرن دی حالت دے اندر ڈردے ہون گے گناہگار جدو گناہ کر دے ہون گے تے ڈر دے ہون گے بی بی پاک فرماندے اس آیت مبارک دا جڑا مفہوم ہے سی میرے ذہن دے اندر جدو خیال آیا ہے میں رسول خدا نو پوچھیا یا رسول اللہ ہم الذین یشربون الخمر ویسرقون قال لا یا ابنۃ الصدیق. بی بی پاک عرض کر دیا میں سوال کیتا یا رسول اللہ اینا لوگاں دے بارے اللہ دا قرآن آیا ہے ہم الذین یشربون الخمر جڑے شراب پیندے شراب پین والی حالت دے اندر ڈر رہے ہوندے ویسرقون کیا چور بندہ چوری دی حالت وچ ڈر رہا ہوندا ہے اے رب دا قرآن انہاں دے بارے آیا ہے. رسول خدا نے فرمایا عائشہ جڑے بندے تو پہ گننی ہے حضور فرمایا عائشہ اے نہیں ڈردے میں محمد دسنا کون ڈردے نے رب دے قرآن دے 18 سپارے دی سورت مومنون دی آیت 60 جڑے لوگ ڈردے نو کون محمد پاک فرمایا عائشہ میں دسنا وہاں بی بی پاک گنے پہ شراب پین والا ڈردا ہے چور بندہ ڈردا ہے بہکی دی روایت جنہ لفظاں دا اضافہ آیا ہے حضور دی بارگاہ وچ بی بی پاک سوال کیتا اہم الذی یغنی یا رسول اللہ کیا زنا کرن والا بندہ ڈردا ہے مدینے دے تاجدار فرمایا عائشہ اے ڈردے ہی نہیں. شرابی بندہ چور تے دانی جے اے ڈردے تے ایمان نال ایویں کر دے. مدینے دے تاجدار فرمایا عائشہ لا اے نہیں ڈردے میں محمد دسنا کون ڈرتا. حضور نے فرمایا لَكِنَّهُمُ الَّذِينَ يَصُومُونَ اور روزہ رکھتے وَيُصَلُّونَ نماز پڑھتے وَيَتَصَدَّقُونَ وہ صدقے کر دیں خیرات کر دیں. نماز پڑھنا بھی نیکی روزہ رکھنا صدقہ خیرات کرنا نیکی. حضور فرمایا عائشہ اس سارے کم نیکیاں دے کرن دے بعد مڑ ڈر دے کہ مت بے نیاز ساڈی کیتی قبول نہ کرے. توجہ ہے صحیح رب دا قرآن بولے شان المومن ہوئے جڑا نیکی کردہ ہے تے مڑ آئے اللہ دا قرآن بول گئے قسم خدا دی مذہب حق اسلام اے ہوئی کدے آکن نہ کری نیکی کر کے کدے غرور نہ کری ڈب جاوے گا آ صدقے جاواں رب دے قرآن دی شرح کرتا جاواں آدم علیہ السلام دی گل سناواں تینوں مینوں تے مولیاں پتہ نہیں کیڑے کھاتے لا چھڈا ہے اس کا یار کلمہ پڑھ کے تو آزاد ہو گیا کھانا تیرا اپنی مرضی دا پینا تے اپنی مرضی دا جو
کر دنیا دے اندر رات نو جتھے گزار دن جتھے گزار جو کردا رہ تو تے ایویں بخشا جائے گا نہ صدقے جاواں حضرت آدم علیہ السلام دی گل سناواں ابو البشر آدم علیہ السلام اے تخلیق انسانی دے پہلے شاہکار نے اللہ دا نبی ہے جنت دے اندر آدم علیہ السلام پہ وسدے نے ہر نعمت رب العالمین آدم علیہ السلام نو عطا فرمائی جنت دی ہر نعمت آدم علیہ السلام پہ استعمال کر دے مولا فرمایا آدم علیہ السلام ہی درخت دے قریب نہیں جانا آدم علیہ السلام گئے میں نتیجہ لینا ہے پھل کھاون دے بعد رب دا قرآن دس دے آدم علیہ السلام زمین تے آ گئے نے جنت دے کپڑے بھی مولا تعالی لے لے ہن خالی آدم علیہ السلام جویں بچہ جمدا ہے اس حالت دے اندر زمین تے آئے زیتون دے درخت پتر دے چھڈے آدم علیہ السلام اپنا جسم مبارک ڈھانپ لیا وے زمین تے آ گئے نے ایتھے آ کے آدم علیہ السلام نہ غرور کیتا نہ وڈیائی کیتی نہ تکبر کیتا کیویں کردا اللہ دا نبی ایتھے آن کے نیاز مندی فرما رہے نے زمین تے بیٹھ کے جنگل دے اندر 200 سال دا عرصہ آدم علیہ السلام روندیاں گزارئی ایک دہاڑ نہیں ایک مہینہ نہیں ایک سال نہیں 200 سال آدم علیہ السلام حالانکہ گناہ کیتے ہی نہیں اے سرکار آدم دی ذات معصوم ہے 1.25 لاکھ نبی معصوم نے آدم تے گناہ کیتے ہی نہیں پھر بھی رو رہے نے آپ رو رو کے حدیث مبارک کے چایا آپ دیا رخسار مبارک تے جناب نشان بن گئے سن آدم علیہ السلام دے آنسواں دا پانی جب روڑ روڑ کے زمین تے نکیاں نکیاں ندیاں بڑھ گئیاں پرندیاں آ کے چونج لینی ہے آدم علیہ السلام دے بارے اونا پرندیاں بھی فریاد کرنی اونا نو بھی او آدم علیہ السلام دے روون تے ترس آ گیا پرندے فریاد کر دے سن مولا ہن تے آدم دی توبہ نو قبول فرما لے جس درد نال جس غم دے نال آدم پیا روندا ہن تے مولا مہربانی چا فرما پرندے پہ فریاد کر دے سن لیکن آدم علیہ السلام رونا چھڑے ہی نہیں رو رہے نے اے ہوئی مذہب اسلام میں رونا پہندئی ساڈا پیر باہو بولیا فرمایا تیت اللہ بنی او توکل والا اسہو مردانہ اتریے جتھے پوانی غضب دیا لہرا اسا قدم اٹھائی ادھریے اسرے او یسر میں آیا سچت او سیول کریے بے پرواہ او درگاہ ہے باہو بھریے صدقے جاواں خدا دے بندیا کیا آدم علیہ السلام نہیں سن جان دے رب رحمان رب رحیم میں اوندا نبی ہاں پھر بھی رو رہے نے
ہن آدم علیہ السلام روون اللہ دا نبی ہو کے روے پر آدم علیہ السلام دا پتر نہ روے اینو زندگی دے انہاں تے گناہ کیتا ہی نہیں او معصوم نے پاک نے گناہ نہ کیتا نہیں پھر بھی رو رہے نے پر آدم علیہ السلام دا پتر گناہ کرے پہاڑ جڑے پاپ کرے ظلم کرے دے اندر ہر جرم ہوے ہر گناہ آ جاوے اے زندگی دے اندر 40 سال 50 سال اور 60 سال درسا اے گناہاں دی دل دے اندر مبتلا رہے پر اینو رات دے اندر رونا نہ آوے سمجھ لے ایندا دل ہی پتھر بن گیا وے جڑا رونا نہیں آندا اے دا پورا دل ہی سیاہ دا سیاہ بن گیا وے جس دل دے اندر اللہ دا خوف ہوندا وے او دا تے دن بھی روندیاں گزردے انہاں دی رات بھی روندیاں لنگ جاندی صدقے جاواں خود محبوب خدا دی گل سناواں جڑا ساڈا نبی ہے سارے نبیاں دا سردار ہے جنہاں دی شفاعت دی امید اس رکھنے ہے کہ رب سونا آسا مومن مسلماناں دی میدان معاشر دے اندر ساڈا نبی سفارش فرماوے گا اے ہو مذہب اسلام اہل سنت دا عقیدہ میں محبوب خدا دے بارے گل سناواں سچے باپ دی سچی بیٹی عائشہ پاک فرماؤندیاں رات جدو پڑی محبوب خدا نے مصلی وچھا لینے رب دی یاد عبادت دے اندر مصروف ہو جانا پیر مبارک تے ورم آ جانی سوج جانے پیر مبارک رب دی بارگاہ دے اندر کھلو کے آپ جدو رونا وے داڑھی مبارک آنسواں دے نال تر بتر کرتا مبارک آنسواں دے نال تر بتر وہ مصلی رسول اللہ دا آنسواں دے نال بھر جاندا سی بی بی پاک عرض کردین میں سوال کیتا ہے یا رسول اللہ تو سانتے بخشائے جے اے رون کھاتا ہے مینوں محبوب خدا نے فرمایا عائشہ افلا اکون عبدا شکورا عائشہ میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا خود محبوب خدا دا عالم سی رات نو رو رہے نے پیر مبارک سج رہے نے آ نبی دے یاراں دی گل سناوا تو تے میں تے مہد جدو میلاد کرایا تے ملا سدایا انہیں جنت دا ٹکٹ دتا آپا تے اپنے آپ نو جنت دا حقدار ہی بنائی پھرنا کہ یار اسا جنتی ہے حالانکہ رسول خدا نے فرمایا من قال انا فی الجنہ فہو فی النار حضور فرمایا جڑا اپنے آپ نو آکھے گا میں جنتی ہاں حضور فرمایا او جہنمی ہونے جنت دین دا حق اللہ دے یا اللہ دے رسول دے جنہوں رسول خدا فرماوے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ دا صحابہ نو محبوب خدا نے جنت دی بشارت دیتی ہے محبوب خدا یہ حق رکھ دینے باقی عالم آ گیا تے پیر آ گیا او جنت دی بشارت دے سکتے جنت دا راہ دا سکتے بیار آرا جنت والا ہی آ جہنم والا جی اندے تے ٹرے گا تے جہنم پہیے اس راہ تے ٹر جائے گا تے جنت لب جانی ہے عالم راہ دا سکتے ایمان نال دسو جنت رب دا حبیب دے سکتا عالم راہ دا سکتا میاں آ راہ جنت آ جہنم والا راہ دا سکتا ریا مسئلہ جنت دین دا اے اللہ دا حق ہے اللہ دے رسول دا ایمان نالے دسو مولی جو جنت دین دے بخشے پاؤ جن پہ تو سا جنتی ہو تو نہ مرو جنت سانو رب دے سی تو ہے ویلنا تا دے اے ویلنا قیمتی ان کے جنت تو نہ مرے ہو تو بڑی قیمتی ہو رب تو لے سو تو ہے ویلنا دیکھا ایڈا سخی جنت ونڈی جانا ہے اویل دے سائیں اور ٹکانے تھے آ جا سن کے کوئی نہ پر اگو ساڈا حال ہی کوئی نہیں
کیونکہ علم دین رہا کوئی نہ، آپ دین جان دے کوئی نہیں، سمجھ کوئی نہیں، قوم لگ گئی بی سی ڈی کتھے گئی، قوم لگ گئے تھے گئی، انہوں خبر سے جانی کوئی نہیں، قدم خدا میں ممبر تے بیٹھا کال ایک میں اللہ دا گھر سامنے کھلے بندی بیٹھا بندہ اتھے ساڑھے سٹاپ تو سکو ختم حرام ہے، کوئی نہیں ختم پیچھا ثواب نہیں پہنچتا، اوتے میں تڑدا گیا تڑدا میں جدوں انہوں آخر مخر سائیں داڑی کوئی نہ مخر تو بحث نہ کر، تینوں انہاں مسئلہ دا پتہ کوئی نہیں، تو استنجا دس کتنی انگلہ نہ اور ساکا میں 5 انگلہ نہ استنجا کرنا جھوٹے تے رب دلان ہون آ ویکھو میں کا دعا قانون سنا کے کون یم دی میں کا غسل دے فرض آکے نہیں میں کا بال کتنے آکے 4 میں کا غسل دے فرض نہیں ہم دے پلیت ودن بال 4 جائے ودن تے مسئلہ جاؤ تو پدائی تلو تینو استنجے دا نہیں پتا تھلے اتے جا تو اس مسئلے نو پہ چھاڑ مگن تو ران دے تیرے نال میں باس کرا اٹھے تو آئے قوم دا حال ہے صحیح انہوں نو کی پتا کہ حق کیے باطل کیے صحیح کیے غلط کیے غیرت کیے بغیرت کیے عالم کیویں ہونا چاہیے عالم بولے کیویں عالم تے فرض کیے انہاں نوں جو پتہ ہی کوئی نہیں آ فقیرہ میں انہاں لوگاں دی گل سناواں جنہاں نوں محبوب خدا جنت دی بشارت دتی ابو بکر فی الجنہ آؤ وڈا بے نیاز قسم خدا دی کلمہ تے میرا صدیق اکبر پڑھدا ہے وہ جنہاں نوں قرآن پڑھاون والا مدینے دا تاجدار ہووے جنہاں سا نال محمد پاک دی زیارت کیتی ہووے سفر دے اندر حضر دے اندر نیکیاں کمال و رسول خدا فرمایا عمر دی نیکیاں ایک پاسے صدیق دی ایک غار والی نیکی ایک پاس یار صدیق اکبر انہاں دی نیکیاں عمر دی زندگی دی نیکیاں تو ایک غار والی نیکی اعلی ہووے ود ہووے انہاں دی نیکیاں دا کی مقام تے شان ہونا ہن ذرا توجہ فرماوی صدیق اکبر دی ایک نیکی حکومت چلاون والی سناوا آپ جب بادشاہ بنن اسلام دے حضرت صدیق اکبر دے موٹا تے حکومت والا بھار آیا قرآن اسلام نال انہاں نظام چلایا توجہ ذرا میرل رکھی توجہ میرل رکھی صدیق اکبر بادشاہ بن گیا وے امت رسول دے موٹا تے بھار نہیں صدیق اکبر بادشاہی کیتی ہے نیکی سمجھتے آپ جاگدا رہیا سمجھیے ہر بندے دی خدمت کردا فیصلہ قرآن دے مطابق نہ وڈے نو ویکھ رہیا نہ چھوٹے نو نہ کوئی سفارش نہ کوئی اوتھے رشوت کوئی اوتھے پیسے دین دا چکر نہیں تے محمد دا قرآن فیصل ہوئے صدیق اکبر بادشاہ بن گئے ان ذرا توجہ رکھی نیکی پہ سنانا یہ حکومت ہوئے محمد قرآن علی قسم خدا دیے سراپا نیکی ہی سراپا رحمت ہی مومنہ دے واسطے بھی رحمت ہی کافرہ دے واسطے بھی رحمت ہی صدیق اکبر بادشاہ بن گیا عمر بنیا توجہ کری عمر بادشاہ بنیا عمر پاک صدیق اکبر دا وصال ہو گیا صدیق اکبر دا جدو وصال دا ویلا قریب سی عمر دا ہاتھ پھڑیا فرمایا یارو کوئی اشتہار بازی نہیں کوئی پارٹی بازی نہیں کوئی ہلڑ بازی نہیں کوئی اتھے جناب کوئی اتھے گولیاں نہیں چلیا کسے پارٹی دے مخالف پارٹی دا بندہ نہیں مریا کلا صدیق اکبر عمر دا ہاتھ پھڑیا فرمایا یارو میں عمر نو بادشاہ بنا کے جا رہا سارا عمر دے پاک دے ہاتھ تے صدیق دے فرمان تے بیعت کیتی ہے کلا صدیق اکبر اتھے ٹھپاں ٹھپاں والا رولا تے ہی کوئی عمر بنیا بادشاہ پہلی دہاڑے صحابہ نو سدا ہے نبی دے صحابہ آ جاؤ بھائی عمر نے فرمایا مینوں یہ دسو میرے تو پہلے بادشاہ صدیق اکبر جیویں جیویں وہ حکومت چلا گیا جو جو کام کردا رہے مینوں دسو میں اوے کرے میں صدیق دے نقش قدم تے چلساں صحابہ پاک دسا عمر آئے کام صدیق اکبر کردہ حکومت آ کام بھی کردہ آ کام بھی کردہ کام ہو گڑن لگ پائے ایک صحابی بولا عمرو مدینہ دا بار ایک بڑھڑی بی بی اپاہج
اکھاں تو نبینی صدیق اکبر نا اس بی بی دے گھر وچ جا کے تے بوکھر دیندا اون دی بکری چونک نا بکری خلیفہ وقت اس بی بی نو دودھ پیواندا ہاتھ نال عمر نے فرمایا یارو تساں گواہ تھی ونجو میں عمر ایویں کرے پہلا دیاڑ آیا ہے شام دے قریب وقت سی عمر پاک چل پے شہر رسول اللہ دا مدینہ اس بی بی دے گھر عمر پاک گئے بوکھر پھیری ہے بکری نال کھڑی ہے عمر پاک نے برتن دے اندر بکری دوئی برتن پھڑیا تے بی بی دے کھول گئے فرمایا بی بی دودھ پھڑ لے پی لے بی بی جدو گل سنی رون لگ پئی ہے بی بی رون لگ پئی ہے عمر پریشان ہو گیا فرمایا بی بی خیر رونی کیوں ہے او بی بی کہن لگی اللہ دے بندے مینوں لگدا صدیق اکبر دا وصال ہو گیا آپ دنیا چھڈ گئے دنیا تو پردہ فرما گئے عمر نے فرمایا بی بی انہاں دور باہر مدینے بیٹھے اکھاں تو نہیں تے پہاجے تیرے کول ٹریا جاندا نہیں تینوں کنج خبر ہو گئی ہے جو صدیق اکبر دا وصال ہو گیا او بی بی کہن لگی اللہ دے بندے جدوں صدیق میرے کول آندا سی بوکھر دیون دے بعد بکری چو کے ہاتھ نال میرے منہ دے نال پیالہ لا کے فرماندا سی بی بی دودھ پی لے کیونکہ صدیق جاندا سی میرے ہاتھ کام نہیں کردے میرے منہ دے نال پیالہ لاندا سی تو آیا ہے جھاڑو بھی پھیرے ٹھیک ہے لیکن بکری بھی دو لئی ٹھیک ہے دودھ پلان لگے تو مینوں فرمایا پھڑ تے میں پھڑن جوگی نہیں مینوں خبر ہو گئی ہے جو صدیق اکبر زندہ ہوندا او ضرور آنا سی اج صدیق اکبر دی جگہ تے نواں آیا لگدا ہے او دا وصال ہو گیا وے عمر پاک جدو گل سنی فرمایا اپنے آپ نو فرمایا خطاب دے پترا لاکھ کوشش کرے تو صدیق اکبر تو اگے جا سکدا نہیں صدیق تے صدیق ہے آپ دا جدو وصال مبارک دا ویلا قریب نیکی پیا دسنا مرے تو میں تے گناہ کر کے دلیر ہے گناہ کرنے جناب ظلم کریے کسی دا حق کھاویے رشوت لویے سود چلے شراب چلے بے حیائی چلے بے غیرتی چلیے جویں جویں گناہ وددا جاندا ہے ساڈی آکڑ ودی جاندی ہے حالانکہ اسلام دسدا ہے گناہ کر کے مومن بندہ کدے آکڑ نہیں کردا او ڈگ پیندا مولا دی بارگاہ دے اندر زاری کرتا ہے روندا ہے فریاد کرتا تاکہ مولا میرا گناہ معاف فرماوے صدیق اکبر دے وصال دا ویلا قریب ہے جاگ دے بیٹھے ہو دنیا پہ چھڑدا صدیق اکبر بادشاہ صحابہ نو سڈا ہے فرمایا یارو میں دنیا تو جان اللہ مینوں نویں کپڑے چ نہ کفن نہیں دینا اے جڑے میں پائے نا پرانے انہاں کپڑے چ مینوں کفن دینا ہے وجہ پوچھی کہ بہادور کیوں آپ نے فرمایا بیلیو جڑا تساں مینوں کفن دینا ہے نا نواں او اس کپڑے دا نا حضور دے کسے غریب امتی دا ایک سوٹ بن جاسی اونوں دے دینا ہے مینوں انہاں پرانا چ دفن کرنا ہے کفن دے کے صدیق جانے تے صدیق دا رب جانے جنہ حکومت چو ایک کفن تک نے لیا قربان کر دیتا نبی دی امت ایمان نال انج دی بادشاہی چلاون والا صدیق اکبر جدو دنیا تو گیا نا جڑا شاگرد رسول ہے قرآن بھی رسول اللہ تو پڑھا زیارتاں بھی کیتیاں جنگاں بھی کیتیاں مال بھی رائے خدا وچ ونڈا ہے انج دا مقام رکھن والا صدیق آپ فرماؤندے سن میرا ایک قدم جنت دے اندر ہونا ہے ایک باہر میں موڑ ویڈر ساؤں بے نیاز میں موڑ ویڈر ساؤں بے نیاز تو میں تے سونا مو ٹکٹاں لئی جو بیٹھے ہیں مولویاں کولوں انہاں کا جنتی ہے عمار صاحب تو میلاد کرایا میں راتی خواب وچ ویکھا تو جنت وچ بیٹھا ہے مار اور تیڑ پائے اس جو تھندی لائی تے ماں تینوں آکھا تھندی میں کون ہی لامنی او اینے چی تیڑ گیا مار ملو کو کا بال بھائی بال میں میلاد کرائے تے راتی جنت تو کھلوں گیا جناب ہی تھین
جیویں جیویں تے جیویں جیویں تے جیویں جی صدیق اکبر دی گل سنائیے قسم خدا تے آپ فرماندے سن کاش میں ککھ ہوندا گلیاں دا میرے تو حساب تا نہ ہوندا یہ صدیق اکبر پاک فرماندے نہیں ہن نبی دے یار عمر دے سنا سانو پتہ تو لگ گئی اسلام ہے کہ اسلام دسا کی ہے ترتیب کیویں صحابہ دی زندگی پڑھو نبی دے اہل بیت دی زندگی پڑھو کیا انہاں تانوں بے خوفی نظر آئی ہے انہاں کو جرم گناہ نظر آیا ہے نا تیرے سر تو لے کے پیرا تک پاک اور سراپا پاکی وہ جنہ دی پاکی تے اللہ دا قرآن بولے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جڑے شان دے مالک ہون جڑے گناہ تو پاک انہاں دی زندگی دا مطالعہ کر دن انہاں دا میدان جہاد رات مولا دی یاد میں عمر پاک دے بارے پڑھے آپ عمر پاک جدو حاکم بنے آپ بھی بے مثال حکومت چلائی دنیا دے کافر کیسر و کسرا ورگے ملک آپ دے ہتھے آ گئے ادھی دنیا تے جناب آپ دی حکومت بادشاہی قائم ہو گئی ذرا توجہ فرماوی روئے زمین دے بادشاہ جڑے کافر آئے سن انہاں جدو عمر دا نام سننا تے کمبی جانا وے انج دا بادشاہ عمر بنیا نظام اسلام نال چلاون والا آپ فوج بھیجی جناب ملک شام دے علاقے دے اندر فوج عمر دی لڑتی رہی ملک شام دا علاقہ فتح ہویا ہے عمر دی اسلام علی فوج نے پورے ملک شام تے قبضہ فرما لیا ہے بادشاہی اتھے عمر دی بن گئی ہے آپ دی جڑی فاتح فوج سی انہاں خط لکھا پاک امیر المؤمنین عمر نو انہاں عرض کی تھی اے عمر صحیح بڑے بڑے ملکاں دے بادشاہ ایک تمنا لے کے بیٹھے نے وہ تواڈی زیارت کرنا چاہندے ملک شام فتح ہو گیا آپ اتھے تشریف لے آؤ اتھوں دے رانا تو جناب رقبے والے بندے ذمہ دار لوگ جناب دی زیارت واسطے تڑپ رہے ہیں آپ تشریف لے آؤ ہن ویکھی تے صحیح میرا عمر بادشاہ ہو کے بھی فقیر ہے عمر وال جدو خط آیا وے نبی دے یار عمر نے تیاری کیتی ہے ملک شام عمر جا رہے ہیں نواں علاقہ نواں ملک فتح ہو گیا وے بڑی شان نال فتح ہوئی ہے نبی دا بادشاہ عمر جا رہا وے تے جاندا کیویں پیا 18 ٹاکیاں لگا چولا پایا ہوئے ایک غلام نو نال لے کوئی اسلحہ نہیں کوئی باڈی گارڈ نہیں کوئی بندوقڑی نہیں سواری گدا مبارک تے غلام نو فرمایا بیلیا اندھا پد نہ تو سواروں میں اگے رسا پھڑنا ہے ادھا پد میں سواروں سا تو رسا پھڑے آپ وارو واری جڑا نہ سفر کرنا ہے سنت نبی دی بھی ایویں اے بادشاہ اگے نوکر غلام جے کوئی ساڈے ورگا بنا ہوندا اس آکھنا اگو رسا پھد یہ تے جامنے منزل ٹر نہ تے دو یہ نبی دا یار جا رہے ملک فتح ہے لوگ پتہ نہیں کتھوں کتھوں دے زیارت استے آئے کھلیں ہن عمر پاک سوار سرکار گدے تے سوار ہے توجہ ہے کہ نہیں آپ جا رہے ہیں غلام سرکار اور گدہ مبارک دیو رسا پھڑا ہویا ہے چل دیا آپ نو گرمی محسوس ہوئی آپ نے جناب اپنی دستار مبارک پاگ شریف اتار کے نا مونڈے تیرا چل دیا واری آ گئی پاک عمر دی رسا پھڑن دی عمر پاک اترے رسا پھڑے غلام گدھے تے سوار ہے حاکم رسا پھڑ کے چل رہے چل دیا میرا پاک عمر ایک جنگل دے اندر جدو پہنچے
ندی دے اندر پانی سی عمر رک گئے جتی مبارک اتار کے کچھ چ مار لی بے نیاز جو سی بے نیازی والی طبیعت مبارک جو میرے پاک عمر دی کچھ دے اندر جتی ہے ہائے حاکم وادی جدو پار لگ گئے نے ملک شام دی سرحد تے نبی دی فاتح عمر جڑی فوج بھیجی سی نبی دے یاراں دی فاتح فوج عمر دے استقبال واسطے آئی کھڑی ہے جنہاں دا سپہ سالار عبیدہ بن جراح سی انہاں جدو ویکھیا عمر اس حال وچ پیا آوندا ہے عبیدہ بن جراح کہن لگا یارو ایڈی ایڈی دنیا عمر نو ویکھن آئی کھڑی ہے تے ساڈا نک وڈھا رہا ہے 18 ٹاکیاں والا اج بھی پاٹا ہویا چولا گدے تے سوار کوئی سواری بدل لیندا کوئی نواں سوٹ ہی پا لیندا نبی دے یار آ گئے اوہ فاتح فوج آ گئی کہن لگے عمر مہربانی کر اپنی سواری بدل لے اپنے کپڑے بدل لے عمر نے فرمایا نہیں میں ایسے حال دے اندر جاواں گا انہاں تلا لایا منت کیتی اصرار کیتے نبی دا یار عمر من گیا فرماؤں لگا ٹھیک ہے انہاں سوٹ لے آندا سی نواں عمر پاک نو پیش کیتا بھائی اے پا لو عمر نے نواں سوٹ پایا ہے سواری واسطے اونا ترکی دا گھوڑا لے آندا سی جنوں عربی دے اندر برزاؤن آکھدن چوڑے چوڑے پیر او دی کانڈ بھی چوڑی لمبا قد ہوندا ہے بڑا ناز نخرے نال ٹردا ہے عمر نو سواری پیش کیتی کہ حضور ایندے تے سوار ہوو نوے کپڑے پا کے عمر گھوڑے تے بیٹھ گیا وے چند قدم جدو گھوڑا چلے آئے ناز نخرے دے نال عمر فوراً چھلانگ مار تے زمین تے آ گئے فرمایا یارو میں نے کوئی سواری دیتی ہے یا تو میں نے شیطان تے بٹھا دیتا ہے اے سواری ہے میرا تے اندر نفسی آکڑا لگ پہ آوے فرما سونا گھوڑے تے بیٹھے فرمایا لے پہ وہ سواری ہے میرا تے اندروں نفس بدلدا پیا آکڑ آ رہے پرے کرو فرمایا تے چلو میرے وہ کپڑے لبو پرانے میں نویں نہیں پاندا اونا کسے جاندی کرو مہربانی کرو عمر صحیح فرمایا نہیں کپڑے لبو اوے پاساں تے گدے تے بس حیران کھلو نہ کہتے ہیں وہ پاسا ساٹھ دیتے ہیں پھٹ گئے فرما لبو میں اتھے بیٹھا لبو لب کے سیوو او کپڑے تھی تو میں نے دیو او پاسا تے اگاں جاتے صحابہ تلاش کیتے سی کے عمر پاک نو دیتے آپ نے پاک عبیدہ بن جراح نو فرما عبیدہ بن جراح سن اگر میں نو او پاس اور لحاظ نہ ہوندا جڑے تینو رسول اللہ نال نسبت ہے میں تینو ایتھے لمما پا کے نا جڑا تو مینوں کم کرایا میں تینو مارنے سن کوڑے تینو نہیں پتا اسا عزت تے شان کپڑا تے سواریاں نال نہیں پائی جڑی سانو عزت تے شان ملی ہے محمد اسلام نال ملی اللہ اے نیکیاں میرے پاک عمر دی انج فقیرانہ زندگی گزاری دنیا سوندی سی عمر جاگدا سی ہاں گلیاں پارا دینا ہے خیال کرنا ہے حفاظت کرنی ہے نگہبانی کرنی ہے آپ دا جدو وصال دا ویلا آیا نا حضرت پاک عمر دا وجھلا تینوں کی پتا رب دے قانون کیے رب سونے دی قدرت کیے او دی بے نیازی کیے سانو کوئی خبر نہیں پاک عمر دا جدو وصال مبارک ہویا آپ دا پتر فرماندا ہے 12 سالاں دے بعد میں اپنے باپ عمر نو خواب وچ ویکھیا 12 سال دا عرصہ گزر گیا عمر سامنے آ رہے نے پسینہ پیشانی تے آ رہا عمر پاک دی پیشانی تے پونچھ کے زمین تے سٹ رہے آپ دا پتر عرض کردا میں عرض کیتی ابو جی خیر تے آئے رہے اتنا لمبا عرصہ تساں کتھے ٹر گئے سو عمر نے فرمایا پترا میں اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہو کے حساب دیندا رہا
وا میرا رب رحمان نہ ہوندا رحیم نہ ہوندا عمر نے تے اج ہلاک ہو جانا سی وہ چھلا عمر ورگے دا حساب ہے تو کیویں بے حساب ہے عمر دا حساب ہے تیرا حساب کوئی نہیں اب بولتے صحیح اکھ رب دتی ہے اے بھی بے حساب ہاتھ اے بھی بے حساب نک کان پیر اولاد رقبے نعمتاں طاقت مسلمان مومن رب بنایا یہ سارا کچھ بے حساب ہے تیرے ایک سا دا حساب بھائی ایک سا صبح بولے آ بیٹھے نہیں سجے کھبے لکھ دین گنگے گنگے بولی آؤ شام نو بولنے تے لکھ دین صحیح بولنے غلط بولنے لکھ دین تے بغیر کسے کمی اضافے دے نا جدو تیری ساواں دی ڈور کھچی جانی ہے نا اینا کرامن کاتبین تیرا نام ہے عمل مولا دی بارگاہ پیش کر دے ہاں پھر رب سونے پائی پائی دا حساب لینا رسول خدا نے فرمایا بکری ٹکر مار دیا نا بکری سنگ والی نال دی بکری نو رب ڈادا لا لے قیامت نو اس بکری نو حساب لے دینا رب فرمانا چال حساب دے تینو میں سنگ لے سن بے ٹکر مار جدو بکری نو بکری دا حساب رب لے دینا انسان تو انسان دا حساب نہیں ہونا ایک ظالم ہے ایک مظلوم ہے ایک قاتل ہے ایک مقتول ہے یہ دو ایویں بخشے جا سکتے نہ اے مذہب صحیح نہیں غلط اسلام دے خلاف ہے اسلام کی ہے ساڈا پیر باہو بولے فرمایا حسن دیکھ کے او بلیا رون لی ہوئی تینوں دتا کسی دلاسا عمر بندے دی او میاں میں گزری جیویں پانی وچی پتاشا سٹ گدے سنی اتے پرت نہ سنگ سے پاسا مالک تے تو او یارا لے کے منگسی بہو رتی گھٹنا ماسا ایک گل حضرت سیدنا عمر پاک دی کیتی ہے ہن اہل بیت دی گل سناواں خون رسول دی گل سناواں تو میں تے جلا غفلت دے پردے پا کے ستے ہیں غفلت دے پردے پا کے ستے ہیں سانوں نہیں خبر رات کیویں پلنگ دی ہے دن کیویں گزر رہا وے گناہ دی دلدل دے اندر پا گیا رب بھول گیا رب دی یاد بھول گئی وہ رب دا دین قرآن اسلام بھول گیا وے سانوں تے سجان غیرت بغیرت دی رہی نہیں آم مولا حسین دے شہزادے امام زین العابدین بیمار کربلا جنہ دا نام سجاد انہاں دی گل سناواں آپ 5 فرض نمازاں دے علاوہ ہر رات 1000 رکعت نفل پڑھتے کتنے کون امام زین العابدین مولا حسین دا شہزادہ کیڑی لوڑ سی لات لات رکھتے سوندے
نانا نبی ہے، دادا علی ہے، ابا جنت دا بادشاہ ہے، سانو کاڑی لوڑے نا 5 فرض بھی پڑھ رہے نال نفل 1000 رکعت نفل ہر رات. اے نیکی پہ دسنا اللہ دا قرآن جو بول گیا ہے مومن نیکی کرن تو بعد موڑ ڈرد ہے تے آپا موڑ چنگے نہیں ہیں انہا تو آپا نہ نیکی کرنے آئے تے نہ ڈرنے تے او ڈرن نہ قرآن فرمایا بجیڑے نیکی کرن او ڈرن تے آپا تے موڑ چنگے رہ گئے نہ نیکی کرنی ہے تے نہ چنگے نہیں. 5 فرض نماز آندھا ہر رات 1000 نفل کتنا سردیاں چی 1000 گرمیاں چی سوکھا ہے اوہ 1000 سوکھا ہے اوکھا ہے. اما رمضان آندھا پائے جی ہندی ایک وڈی رات کیڑی گنگے تھیندے ویندے ہو 27 وڈی رات آپ ارادہ کرنے ہے آج 100 رکعت نفل پڑھوں ارادہ کر کے میں نا مسجد 100 پڑھوں گھر ارادہ کیتی کھڑے 100 گھروں نکلے بازار ارادہ بدل گیا یار 80 پڑھوں والا اگلے سال 100 پڑھوں مسجد دے نیڑے تھیا 60 تے آ گیا ٹوٹیاں تے بائے تے وضو کیتا 40 تے آ گیا 40 پڑھوں والا اگلے سال 100 پڑھوں مسجد دے سیانے جناب قدم رکھا وضو کر لیا 20 تے آ گیا اندر بڑا 10 تے آ گیا نیتی ہے 6 پڑھتے گھریں اے ساڑی حالت سال بعد وڈی رات ماں رمضان علی تے صدقے جاواں اونا پیارا تو جڑے ہر رات 1000 رکعت نفل پڑھ دن. آپ دے غلام فرماندن امام زین العابدین دے غلام فرماندن جڑے آپ دے مرید سن فرماندن ایک رات سردیاں دا موسم ہے تے او ٹھنڈ پہ پیندی ہے اخیر امام زین العابدین نے فرمایا مریدو میرے حجرے دے اندر نا موٹے موٹے انگیٹھی تے انگارے رکھ دیو کمرہ گرم راسی میں دل کھول کے مولا دی یاد کرساں مریدہ اس کمرے دے اندر حجرے پاک دے اندر امام زین العابدین دے انگیٹھی رکھی انگارے آپ اللہ دی یاد وچ مصروف ہو گئے اللہ اللہ کر دے نفل پڑھ دے اس انگارہ وچوں نا ایک چٹخ وجی چھوٹی جے چنگاری اڑ کے نال جا پئی بستر مبارک چار پائی شریف تے بستر تھی نا سلگ دی بستر مبارک سڑ گیا چار پائی جل گئی کمرے دے اندر دھواں اٹھا باہر آپ دے مریداں جدو ویکھیا نا دوڑ کے آئے دروازہ کھٹکھٹایا یا امام دروازہ کھولو یا امام دروازہ آوازہ ماریاں پر دروازہ کھلیا اونا دھکا مار کے نا دروازہ توڑا اندر گئے ویکھیا امام زین العابدین سجدہ پکر پورے تسلے نال خشوع و خضوع دے نال کوئی پتہ نہیں آگ لگی ہے مرید آئے کھڑے دروازہ ٹوٹ گیا کوئی خبر نہیں ہے یہ نماز امام دے ساڑی نماز ہے کیڑی چاک مارے تے تروڑی کھلے انہیں ساڑی نماز ہے دکاندار کھلاؤندا ہے خشوع و خضوع جان دے ہو بھئی نماز پڑھنی ہے خشوع و خضوع دینا پوری توجہ اللہ لو توجہ ہے کہ نہیں مڑ آپس نماز پڑھنے نا وپاری کھلا نماز چل آپ تو سارا حساب ہی نماز کرنا اللہ اکبر دانے خریدے سن 1200 نو تے 1050 روپیہ ہو گیا نقصان ہو سی غیر کھلا نماز دکاندار ہے سبزی آلا اللہ اکبر بنڈیاں دا توڑا لے آندہ سی 700 دا تے سستی ہو گئی نقصان ہونا ہے کھلا نماز ہے مولوی صاحب اللہ اکبر یہ نامرادہ پچھلی عید تے میں کو 50,000 دیتا پتہ نہیں ہون ماہ رمضان تے کیا کرے تھے کھلا نماز وہ جلہا یہ تیڑی میڈی نماز ہے او حسین دے پتر امام زین العابدین دی نماز ہے
امام زین العابدین پورے تسلے دے نال دوسرا سجدہ فرمایا ہے، سلام جدو پھیریا وے مرید عرض کیتی ولج پالا بستر سڑ گیا، چار پئی جل گئی، کمرے دے اندر اگ بلی ہے، تانوں اگ دا خوف نہیں آیا؟ امام نے فرمایا مریدو میں جہنم والی اگ دے خوف وچ پیا سا، تا مینوں اس اگ دا خوف نہیں آیا۔ او جہنم والی اگ جدا بالن انسان تے پتھر حسین، اے حسین دا پتر جنہ کربلا دا ہر لمحہ اکھ نال ویکھیا، علی اکبر دی تڑف دی جوانی، اپنے ابا حسین دی لاش اکھ نال ویکھن والا امام زین العابدین فرمایا مریدو میں او جہنم والی اگ دے خوف وچ پیا ہم، تا مینوں اس اگ دا خوف۔ ہاں او تے کر دے نا آپ تے جنت وچ گئے بیٹھے ایویں ہے کہ نہیں؟ اے عبادت، اے نیکی۔ ہن آپ دا ڈر سناواں، جڑے ستے پئے او بھی آکھ چھڈو۔ کعبے دا امام اسمعی فرماوندا ہے دنیا سو جانی، میں اد رات نو اٹھ کے رب العالمین دے کعبۃ اللہ دا طواف کرنا مینوں بڑی چس ملنی تے میری زندگی دا معمول سی۔ امام کعبے دا دستا جدا نام امام اسمعی فرماندا ایک رات میں گھروں چل پیا وا، کعبہ شریف دا طواف دا میرا ارادہ سی، حتیم دے اندر جدوں میں پہنچیا کعبۃ اللہ تے میں نگاہ ماری، ایک نوجوان مینوں روندا نظر آیا، اپنا چہرہ کپڑے دے نال چادر دے نال کچی پھردا سی، کعبۃ اللہ دا غلاف پھڑ کے رو رہا، ہزاروں قطار فریاد کردا سی مولا کریم جتنے روئے زمین تے درختاں دے پتھر بنائے نہیں انہاں دا گنتی شمار او کم میں مجرم دیا خطاواں ود نے، مینوں معاف فرما دے۔ اے فریاداں کر کر کے رو رو کے تڑف تڑف کے زمین تے آ جاندا، تڑف رہا وے، بے ہوش ہو گیا وے۔ کعبے دا امام دسدا ہے میں بڑا پریشان ہویا یارو، دنیا سو رہی ہے، اب رات نو اٹھ کے رب دی بارگاہ دے اندر انج رو رو کے فریاد کرن والا کون ہے؟ میں سوچدا سا پیا، پھر ہوش آیا رب دے کعبۃ اللہ دا غلاف پھڑ کے نوجوان پھر رو رہا ہے، اے مولا کریم جتنے روئے زمین تے تو ریت دے ذرے بنائے نہیں انہاں دا شمار گنتی کم میں مجرم دیا خطاواں ود ود نے، مینوں معاف فرما دے۔ پھر بے ہوش ہو گیا، زمین تے تڑف رہا سی، امام کعبے دا دستا مینوں بڑا ترس آیا، رحم آیا وے، میں نس کے گیا انہاں دا سر چاہ کے میں اپنے پٹ تے رکھیا، چادر ہٹائی جب چہرے تے نگاہ ماری ہے ویکھنا کیا حسین دا شہزادہ امام زین العابدین، میری دھار نکل گئی، میں ہاتھ بن رہے عرض کی تھی اے امام تواڈے بارے اللہ دا قرآن آیا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے امام قرآن فرماندا تساں پاک ہو، جڑا تہاڈے نال نسبت رکھے عمل تے عقیدے ایمان والی او بھی پاک ہے۔ مڑ اے روڑ قادا مینوں کعبے دے امام فرماندا ہے، مینوں امام زین العابدین نے فرمایا اے اسمعی مینوں اللہ تو بے خوف نہ کر، اٹھے عملاں دی ونڈ ہونی ہے۔ اے امام زین العابدین سونا جنہ دی شان وچ قرآن اتردا، جنہ کربلا دے اندر گئے بیمار سن ہے، اے امام زین العابدین نیکیاں بھی کیتیاں رو بھی رہے۔ ہن غوث پاک دی ایک گل سناواں، جنہ دیا اہل سنت و جماعت 11ویں شریف کرنے ہر مہینے کرنے کہ نہیں بھائی؟ سارے ولیاں دا جڑا سردار ہے او امام غوث پاک دے بارے میں پڑھیا ہے، آپ دی جڑی عبادت ہے نا تساں بھی سنی علماء تو کہ آپ نا عشاء دے وضو نال صبح دی نماز پڑھی ہے 40 سال۔ کتنا؟ 40 سال۔ اے سنیاں دا پیر تے جیڑا ایک کی نہ پڑھے اور جیڑا پیر ایک کی نہ پڑھے
تے مرید نو پڑھ دے نو آ کے چھاڑ دے میں جو بیٹھا 40 سال عشاء دا وضو ہے ساری رات اللہ دی یاد ذکر فکر قرآن دی تلاوت مصروف سویرے اس عشاء والے وضو نال صبح دی نماز پڑھی تے کتنا یہ نیکی ہے آپ دے والدین دی نیکی سناواں صدقے جاواں اس ماں باپ تو جنہاں غوث ورگا لال دیتا ہے انہاں دا زہد انہاں دا تقوی ورع عبادت ریاضت کمال انہاں دا قسم خدا دی ذرہ ذرہ جڑا کھاندے سن نا رزق حلال انہاں کھانا ہے ہاں شبہ والی شاید تک انہاں ہاتھ نہیں لاؤنی جیندہ ہو کے بول سبحان اللہ میں پڑھے آئے میرے غوث پاک سرکار دے والد گرامی موسیٰ دوست جنگی جنہ دا ناسی کئیاں دنہ دا فاقہ بھوک پیاسی نہر دے کنارے جا رہے نے پانی والے پاسے نہر دے اتے ایک سیب تیردار ہے کئیاں دنہ دا فاقہ ہی میرے غوث پاک دے والد گرامی اور سیب پھڑے کھادا وے یا کھادا ہے آپ سرکار نے فرمایا آپ سرکار عبدالقادر جیلانی دے والد گرامی فرمایا تو تے پوچھیا نہیں پتہ نہیں کی دسے دے ان پوچھا کھا بیٹھے میدان معاشر دے اندر جے رب تینوں حساب لیا بھئی سیب دا حساب دے کی جواب دے گا آپ یا کھادا ہے پریشانی لگ پئی ہے آپ اس سیب دے مالک دی تلاش دے اندر جس سمت تو پانی آ رہا سی نہر دے کنارے کنارے چل پین چل دیا کئی دنوں کے بعد ایک باغ آیا ہے جدیا شاخاں درختاں دیا جڑے سیب دے درخت ہے سن اس نہر دے کنارے کنارے شاخاں پئیاں سن اور ٹوٹ کے سیب گر رہے سن آپ سرکار نے سوچیا بھئی ایسے باغ دا سیب ہے فوراً گئے باغ دے اندر جا کے مالک دا پوچھیا تلاش کیتی انہاں فرمایا اس باغ دا مالک ایک سید ہے جدا نام حضرت عبداللہ سومعی نام پوچھیا تلاش کیتی انہاں دے جناب گھر مبارک دے باہر گئے دروازہ کھٹکھٹایا جوانی دا عالم سی جو باغ دا مالک سید سیب بخشاون والا بھی سید سی آپ جدو آئے نے دروازہ کھٹکھٹایا سید عبداللہ پاک سرکار باہر آئے آپ نے ویکھیا تے ایک نوجوان صاحب نے فرمایا یارا خیر کیویں آیا ہے عرض کردہ نور میں جناب دے اس باغ دا نہر دے اندر سیب لڑ گیا کھا بیٹھا وا پوچھیا نہیں مینوں خوف آیا ہے کہ رب میدان معاشر وچ میرا حساب لیا میں کی جواب دیا گا میں سیب دے واسطے معافی منگن آیا حضور مہربانی کرو مینوں سیب دی معافی دے دیو مینوں معاف کر دیو جدو عبداللہ سرکار سید پاک نے ویکھیا ایڈا زہد ایڈا تقوی ایڈی پرہیزگاری ہے چڑھدی جوانی آپ نے دل کے اندر ارادہ کیتا ہے ہووے نہ تے ایسے نو اپنی بیٹی دا رشتہ دے دے فرمایا نوجوان میں تینوں سیب معاف کراں گا پر میری شرط نہیں ایک شرط میری اے وے باغ دے اندر اینا سال 12 سال خدمت کر اینو پانی لہا پھر میری ایک بیٹی یہی جیڑی اکھاں تو انی ہتھاں تو لنگی پیراں تو لنگڑی ہے سر تو گنجی ہے اون دے نال ویاہ کر سیب معافی کراں گا میرے غوث نے ابے قبول فرمایا ہے کیونکہ آخرت والا عذاب چکیا جانا نہیں فرمایا مینوں قبول ہے اپا حج لڑکی دے نال جدوں نکاح ہویا حجرہ مبارک دے اندر میرے غوث پاک دے والد گرامی تشریف لائے گئے جتھے میرے غوث دی بنن والی ماں سی نکاح مبارک جو ہو گیا خبر ملی سی بھئی اپا حج جا جدوں حجرے دے اندر نگاہ ماری ویکھ دیکھی نے بی بی تے ہر عیب تو پا کے
حسن بے مثال ہے، فوراً پیچھا پلٹ پہ، یار میں غلطی کر بیٹھا، یہ میری گھر والی نہیں، اگے عبداللہ پاک کھڑے سن سید، انہاں جب ویکھیا فرمایا پتر خیر ہے حضور میں تے کسے ہور دے گھر گیا وا، میری بی بی دے اندر تے عیب سن، اے بے عیب ہے، آپ نے فرمایا پتر اے ہوئی تیری گھر والی ہے، حضور تسا عیب دسے سن اکھا تو نہیں، فرمایا پتر میرا مطلب ہور سی، فرمایا میرا مطلب ہور ہے، ماں جڑا اکھا تو نہیں آکھا نا، میری بیٹی آج تک غیر وال ایک نگاہ نہیں ویکھی، غوث ہے میں نہیں جمع، آج جگہ جگہ تے بچہ بچہ غوث غوث دا نام پہ پکار دے تے ایویں نہیں جمے، فرما پتر میری بیٹی آج تئی غیر مردل ویکھا نہیں، سر تو گنجی آج تئی دوپٹہ نہیں اتارا، ہتھاں تو لنجی غیر مرد نال ہاتھ نہیں مس کے، پیراں تو لنگڑی میرے گھر دا اے دروازہ دہلیز تو ایک قدم باہر نہیں رکھا، اما انج پاک ابا اونج پاک، آوان والا مڑ کیوں نہ ہوئے غوث پاک، اس شان تے تمام نال جمدیاں سرکار روزہ رکھا ہے، اے ماہ رمضان شریفہ ہن اے نیکیاں 40 سال اللہ اللہ پکڑ اکے وضو نال، آپ سرکار دا ہن خوف سناوا، اتنے ولیاں دا سردار ہے، پتہ نہیں آلے سنت دا عقیدہ تو چھاڑ کی میں بیٹھا ہے، کچھ نہیں ہونا آکھے، کوئی حساب نہیں، میرا غوث شیخ سادی فرماندے غوث پاک تے شیخ سادی دا ایک زمانہ ہے، آپ فرماندے میں شیخ عبدالقادر جیلانی نو ویکھے کعبۃ اللہ دا غلاف پھڑ کے نا، شیخ سادی فرما رہے غوث پاک رو رہے تو فریاد پکر دن مولا جے تو عبدالقادر جیلانی نو معافی نہیں نہ دینی بخشنا نہیں، میدان معاشر وچ مینوں نبی نہ کر کے اٹھاویں تاکہ میں مخلوق دے سامنے شرمندہ نہ ہوں۔ آ فقیرہ میں ان نتیجہ کڈا کہ اللہ دا قرآن دسدا مومن نیکی کر کے اج ساڈے دلاں چوں اللہ دا خوف نکلا ہے نا، نکل گیا، حاکم دا ڈر ہے، فوج دا، پولیس دا، چودھری دا، ایم پی اے دا، ایم این اے، وزیر مشیر، گھر والی گھر اوندا بہت ہے، آن بندہ جدو جاوے شہر تے بی بی آکھے بھئی سبزی لے آنی ہے شام نو تے چیتا لائے جاوے سائے پریشانیاں بندے نو تے جدو دروازے دے سامنے آوے تے سبزی دا چیتا بھی ایویں ہے کہ نہیں؟ اچھا بختالی دا بھی ڈر رہے، فوج دا بھی، پولیس دا بھی، حکومت دا بھی، چور دا بھی، ڈاکو دا بھی، پنڈ دے وچ کوئی محلے وچ بدماش ہوئے اون دا بھی ڈر، تے یار سینے چ ڈر نہیں نہ رہیا تے رب رحمان دا پیدا کرن والے رب رحمان دا ڈر نہیں رہیا۔ اج ایندا کی نتیجہ جدو دل دے وچوں مسلمان دے مومن دے دل وچوں اللہ دا ڈر نکلا نا، بزرگ تے فرماندے جس سینے چ اللہ دا خوف نہیں نا او دل کدے مومن دے دل رہندا ہی نہیں، مومن دے دل وچ ہمیشہ رب رحمان دا ڈر ہوندا۔ اج ساڈے سینے چوں اللہ دا ڈر نکلا ہے، جو جہان دنیا دے گناہ ہن او اج تمام دے تمام اج اسا مسلماناں دے اندر موجود ہیں۔ نتیجہ کی ہے؟ خوف نکلا ہے تے گناہ آیا ہے۔ پیچھا زندگی صحابہ تے اہل بیت دی زندگی دا مطالعہ کر انہاں دے سینے چ اللہ دا ڈر سی، گناہ نہیں سی۔ اج ڈر گئے، گناہ آ گیا، شراب پہلو پیندے سن کافر، ہن او سارے بولو مرو، ترائے بلندے نے تے موڑے ترائے تا کوڑے ہو گئے جیتے 70 بندہ چوک بیٹھا ہے۔ آج کون شراب پی رہا ہے؟ مرد
عورتاں بچے پی رہے، حکومت، پولیس، فوج، پیر، مولوی، چودھری، ایم پی اے، ایم این اے، کیوں؟ خدا دا خوف کوئی، یہ قسم خدا دی اللہ دا خوف ہوندا تے ساڈے ملک شراب دی فیکٹری ہوندی، غریب دے کولو چرس خود بوجھ چ پا تے دو مار کے پھڑ لونا، تے جتھے فیکٹری دیاں فیکٹریاں جا، گجرات جا جناب ڈیرہ اسماعیل خان جا، جتھے جاؤ وڈیاں وڈیاں فیکٹریاں تے شراب بھی ایسی ایک قطرہ انہاں لوگاں دسیا بھئی ڈرم میں سٹو نا پانی دے تے پورا ڈرم ایک قطرے نال شراب بن جا، ایڈی سخت شراب پورے ملک وچ فیکٹریاں او نہیں پکڑ دے، پولیس شراب پیندی ہے او بھی پھڑے جاندے، فوج پیندی ہے پھڑیندے، ایم این اے پیندے پھڑیندے، وزیر پیندے شراب پھڑیندے، غریب پیندے پھڑیندے۔ قدم خدا دی ایک قانون ہے، ایک قانون ہے پر اسلام دے اندر اج نہیں، جو بھی جرم کرے گا خواہ چھوٹا ہے وڈا سزا پوری ہے، کیونکہ محمد دا قرآن ہے۔ صدقے جاواں شراب عام ہو گئی، رشوت عام ہو گئی، رشوت عام ہو گئی، ایک پاسے جناب تھانے دے اندر ایم پی اے جاوے، ایم این اے جاوے، دوسرے پاسے جناب غریب جاوے تے 10,000 جیب وچ لے جاوے، ایس ایچ او 10,000 پھڑاوے، قسم خدا دی ایڈی منی جانی ہے کیونکہ انہیں 10,000 دیتا ہے، ایم پی اے نے ککھ نہیں دیتا، پیسہ چل رہی ہے، رشوت چل رہی ہے، قدم خدا دی کر کے نتا جرم دن بدن ودتا جا رہا ہے، نوے تو نواں گناہ، نوے تو نواں طریقہ، نوے تو نواں جناب لٹن کھچن مارن دا طریقہ عام ہو رہا ہے، حالانکہ اسلام دے اندر رشوت حرام ہے۔ اج سود عام ہو گیا، سود ساڈے ملک دی معیشت بن گئی ہے، کوئی جھگا اج سود تو پاک نہیں، نہ پیر دا جھگا، نہ مولوی دا، نہ امیر دا، نہ فوج دا، نہ پولیس دا، اج سود اتنا عام ہو گیا ہے، حالانکہ اسلام نے حرام فرمایا ہے، میرے آقا نامدار نے فرمایا 70 درجے سود دے گناہ دے نے، پوڑی در پوڑی جیویں جیویں وددا جاندا ہے، حضور نے فرمایا سارے نالوں کم درجے دا گناہ سود کھاون والے بندے دا ایویں وے جویں سکی ماں دے نال زنا کرن دے برابر گناہ وے، سودی بندے تے رب تعالی دی انج دی لعنت پیندی ہے، اپنے جھگے دا مال جے سود شامل کرے گا لکھاں دے لکھ نال چٹ ہو جاون گے، اے کدے ساوا نہیں ہو سکنا۔ میرے آقا نامدار نے اینو حرام فرمایا ہے، اج سود عام ہو گیا، وجہ کی ہے اللہ دا خوف نکل گیا وے، ڈر رہا نہیں، آج مسلمان دے سینے دے اندر قرآن دی عزت اسلام دی حیبت رہی نہیں۔ اے بے خوفی دا نتیجہ دسدا پہ، بے خوفی دا نتیجہ پیچھے خوف ہے، نہ اتھے شراب دسنا ہے، نہ اتھے کوئی جرم، نہ گناہ، کیوں؟ انہاں دے لو وچ اللہ دا ڈر ہے۔ اور اج ایمان نال دسو ٹی وی آیا ہے، آنکھوں تو چاہ رکھی جو بیٹھے ہو، قرآن بھیجا ہے، مولا علی خواب آکھا بے ٹی وی رکھ لو، غوث پاک کتاب لکھ گئے، بہاؤدین زکریا ملتانی خواب آ کے آکھا رکھ لو، کہیں آکھا ہے ہوں او دے آکھن تے آپ رکھا ہے، اس کیوں آکھا ہے؟ اس آکھا ہے وہ جنہ گھر ہے محمد دا قرآن صبح صبح کھل دے، بندہ نماز پڑھ کے قرآن پڑھ دے، بی بی نماز پڑھ کے قرآن پڑھ دیے، بچے بچیاں صبح مسلمان دے گھر گلی محلہ پنڈ دیہات شہر جس بازار جاؤ ہر گھر چ محمد دے قرآن دیاں آوازاں آوندیاں، کسے گھر سورت رحمان ہے، کسے سورت یاسین، کسے سورت مزمل، قرآن دی گونج ہوندی ہے سویرے سویرے، اور اللہ دی رحمت دے فرشتے اتر دن اس لعنتی کافر ساڈے جھگے برباد کرن واسطے، مسلمان نو قرآن تو ہٹاون واسطے اس ٹی وی دتا ہے۔
بولو تے چلو چلو گونگے صحیح نہ بولو سر تمہاری ہو میں تہاڈا سر ہی قبول کر لے انشاءاللہ راضی ہوں سر ماری ہن اج ایمان نال دسو ٹی وی آیا ہے نا سنو اسلام اور قرآن توجہ مل رکھو اسلام اور محمد دا قرآن او تے برحق ہے ٹھیک رکھ دو تو سا مینو یار انسانی عقل دا بھی کوئی تقاضا ہے خود مینو عقل نال دسو فیصلہ کر کے محمد دے قرآن دے تینو لعنت اور حرام کیتا ہے تو سا خود عقل نال فیصلہ کر کے دسو یار فلم چلے ہندوستان دی ساڈے اس گھر ٹی وی دے اوتے سی ڈی چلے فلم چلے ہندوستان دی ایمان نال اس گانا جڑا ہندوستان دی فلم وچ لگدا ہے میں تانوں پوچھنا اد روئے مسلمان تسا گواہی پیش کرو بھائی دیاں بہناں نو وکھاونا او جائز ہے کیوں ہر گناہ دا وال سکھاندے جفی ایتھے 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 ایویں تے یار ہن پیو بھی بیٹھا ہے دھی بھی بیٹھی ہے بھرا بھی بیٹھا ہے دادا بھی بیٹھا ہے تے یار کواریاں دیاں تے بہناں تے او لانتی او تے ہے ہندو او لانتی اس طرح گانے چ بدماشی کر کے ساڈیاں دیاں نو سبق دے وے تے یار ڈوب نہ مریے غیرت بھی تے کتے شاید نہ ہے بھئی او ایڈا اعلانیہ لانتی بھی کھا رہے اور پوری فلم دے اندر سٹوری چل رہی ہے بھئی کڑی کڑے نو نہ ملاونا ہے پیار چلاونا ہے انہاں دا پریم چل رہا ہے کچہری جا رہی ہے ادھروں ماں پیو جا رہی ہے کڑیاں دی جج صاحب میں ناصر کے ساتھ جانا چاہتی ہوں یہ ڈیڈی مجھے مارنا چاہتا ہے انہوں پولیس ملے فوج ملے نگاہ یہ سارا طریقہ تے ساڑیاں دیاں وے دیاں بیٹھی ہیں آج میں جتھے گیا مینو اتھے تقریر تو بعد مینو پینڈا لاکا ساڑھے پینڈے جو ترائے گئیاں کایا کا 2 کایا کا 5 کایا کا 1 کا ہون گئی ہے پچھلے ہفتے ماں کا ٹی وی رکھو 50 فوٹ ٹالا تے ہو گئی HD اس حادہ نہ دیو ہاں چلو نسانے چیزا فتح ہوئے خیر نہ ٹی وی تو پہلے ایمان نال دسو اپنی دادیاں ہی گزار گئیاں نانیاں ہی گزار گئیاں او شریف بیبیاں او نہ بھویں کٹایاں بھویں ستھنا ایس طریقے نال کسیاں ہویاں جی کوئی نہ لنڈے چولے ایک کہیں سکھائیں ٹی وی سکھائیں فقیرہ ایسی لعنت جس تے انگریز راضی ہویا ہے تے ساڑھے گھراں چوس بھیجا ہے آج سادہ انٹینا بھی لگا کھلا ہے ڈیش بھی لگا کھلا ہے پیر دی کوٹھی تے 3 ڈیشاں پئیں مرید 5 رکھی بیٹھا ہے آج اس طرح ویکھ رہی ہیں ماحول معاشرے دا تو فیشن تیرے سامنے ملتان دی کسے بازارچ کھلو جاتے بیبیاں دا فیشن گن قدم خدا دی 15 ہزار دی پارلنگ بیوٹی پارلر کھول گئے ہیں 10 سال پہلے ہن ہون انہاں تو اتے شیاں کھلنی ہیں تو سا اے سامان لائے تے دے تے تھک جامنا ہے تنخواہیں موک جامنی ہیں چوریاں تے لگ سو کہیں دا بکرا لکائی سو فیشن پورا کرے سو تے مرو تو سا ٹی وی نہ رکھو نہ ویکھن تے نہ کرن اج بے خوفی دا نتیجہ کہ ٹی وی گھر گھر عام بے حیائی عام گانا عام ناچ عام شادیاں دے موقع تے ویکھ لے جیویں بیبیاں وچ ویدھیاں اوویں انہیں جائے دے کیوں آیا ہے اللہ دا
اللہ دا قرآن کھلو جا اللہ دا قرآن اللہ دا خوف دل چ نکلے اج اے لعنت اے بھی ساڈے چ آ گئی ہے تے قسم خدا دی اگر اج بھی مسلمان اپنے سینے دے اندر رب رحمان دا خوف پا لوے نا ہر جرم چاہے وڈا یا چھوٹا ہے تے اللہ دے خوف دی برکت ہی تے مسلمان نو ہر گناہ تو بچا سکتا ہے اللہ سونا دعا کرو میں تھکیا سا بیمار بھی سا گولیاں کھا دیاں بخار ہے تے جو کچھ اللہ نو منظور آ میں بیان کیتا ہے ماہ رمضان آون والا ہے نیکی دا تین حکم کیتا ہے گناہ تو منع کیتا ہے خوف رب دا تیرے سینے چ پایا ہے تاکہ سانو اللہ تعالی ہدایت دے گناہ تو بچیے جڑے چاند گناہ دسن سود رشوت ٹی وی بے حیائی ناچ گانا عورت دی بے پردگی کلبہ دے اندر آج مسلمان دی تھی جا ڈانس کرے باہر دے ملک جاتے کرکٹ کھیڑے ہاکی کھیڑے یار اسلام اے دی اجازت نہیں دیندا اینو بے غیرتی آکھ دین اسلام دے اندر اے دی کوئی گنجائش نہیں توجہ ہے کہ نہیں تا کافر پورا زور دے کے آج مسلمان نہ دے اجتانو باہر لے گیا کبڈی تک عورت کھیڑ دی کھلی تو دا ٹی وی وین دے ہو کبڈی تے عورت کرکٹ تے عورت ہاکی تے عورت تراکی تے عورت بس دی کنیکٹر عورت جہاز دی ایئر ہوسٹس عورت پٹرول پمپ لاہور اسلام آباد گڈیاں پٹرول پاوے تے عورت تے بازار وچ عورت کلب وچ عورت یونیورسٹی لڑکی لڑکا رلے لتاں وچ لتاں باواں وچ باواں ڈانس دی کلاس نچن دی کلاس آئی لو یو سارا کچھ چل رہا یار مسلمان مینوں سمجھ نہیں لگدی بھئی اے انا ہو کیوں گیا مسلمان انا کیوں ہو گیا ہے اینو گناہ نہیں دسدا اے محض لعنتی یہودی اے تنخواہ لالچ لا کے بھئی عورت 70,000 لائے تے ہم دکھ لیے ہن میں کیا آکھاں بندہ کھا رہی ہے او کما تے لے آ رہی ہے 70,000 ہن قرآن بھی کھاؤ نا بھئی آ حرام ہے تے جائیں دی بیٹی 70,000 لیندی اس قرآن نو مننا ہے اس آکھنا ہے بڑا مولوی پرے ہٹ 70,000 کھمدا پیاں تو حرام ہے نہ کھا کوئی نہیں کھلوندا آخری کلام ہے ہدایت اللہ دیونی جنوں رب چننا وہی بچنا ہے آخری کلام ہے تقریر دا اختتام ہے جڑے ناراض بیٹھے ہو سبحان اللہ چاکو ہن جڑے راضی ہو او بھی آکھ چھڈو صدقے جاواں مذہب اسلام غیرت دا مذہب اسلام فرماندا بی بی پردے دے اندر ہوے اینو غیر نہ ویکھے غیر اینو نہ ویکھے اے جدوں گھر بیٹھ جاوے گی ایک صبح نماز پڑھے گی رات نو تہجد پڑھے گی قرآن دی تلاوت کرے گی باپ دی عزت دی لاج رکھے گی غیر نو نہیں ویکھے گی نہ ویکھن دے گی جدوں پتر جمے گی کدے مولا حسین ورگا کدے شیخ عبد القادر جیلانی مہر علی داتا جویری خواجہ جمیری بہاؤدین زکریا وانگو ایک دلال پیش کرے گی تا کافر الٹ کر کے ایسا دیا ایسا نو بار کر دیتا تاکہ بی بی چھپے نا ظاہر ہو جاوے کلبہ دے اندر ہر تھا تے پیسہ کماوے پیسہ اے کماوے تے مردہ نو کھواوے مرد بولن جوگا نہ روے اے راتی آوے دن نو آوے لیٹ آوے جلدی آوے مرد نو پوچھے نا مرد کھاون تے لگ جاوے کشمیر دا ولی ایسے گل دا درس دے گیا فرمایا بے غیرت دی او یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سرو دا چنگا بزرگ فرمایا بھئی ساگ کھا لے سروں دا پانی اچ لون مرچا سٹ لے روٹی کھا لے پر غیرت پوری رہ دی بہن دی غیرت ہوئے خون دی بے غیر نال بیٹھیے تے سڑ جاوے بے میری بیٹی غیر نال بیٹھی کیوں ہے تے جی آپ چھاڑ ڈاوے موڑے دی نماز کہیں خاتے دی نہیں حج زکاة کہیں خاتے دی نہیں نماز روزہ صوم صلاۃ جب میں نے زمین پر سجدہ کیا زمین سے آنے لگی صدا تیرا دل ہے سنم آشنا تجھے کیا ملے گا نماز اللہ سونا آسا مسلمانہ نو دین اسلام والی 13ویں صدی دا سنا دے کیونکہ قانون سخت ہیں کتھے بیت کدوں بیت فقیر لکھا ہے کدوں بیت ہون تک قانون سخت ہیں نہ صحیح
ہیلو ایویں نہ صحیح ہیں ہیلو ہوں تے فون دی ماری ساڈا میاں وارد شاہ بول گیا فرمایا تے 13ویں صدی دا طور پھریا اٹھ گئی جہان تو مہر میاں دیا ماپیا تو منگنی رنا مرداں تے گئیاں وہر میاں بنڈی رن دا پتری دلیر بنیا ایک گلاں پرے وچ کر گئی اے ڈھیر میاں وارث شاہ ہن دور نی گدڑاں دے لگ دے شیر میاں دعا کرو صدقہ مدینے دے تاجدار دا رب سونا اپنے حبیب دی عزت دے صدقے اسا مسلماناں دیاں عزتاں دی حفاظت رکھے سانو اسلام قرآن دی درد ادب غیرت نصیب کرے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین کوئی اعلان ہے چندے اعلان کر دو